سلائی دیا مشیناں لے کے ارباں روپے قوم دے سڑکاں تے لا کے بورڈ اپنے لاؤ، گھروں جیبوں چوں لائے نے۔ ہم نے بڑی ترقی کی ہے قوم کے مال لوٹ کر، ہاں جی ہم نے ٹرینیں بنائی ہیں، ہم نے سڑکیں بنائی ہیں، میں جیب چوں لائے نے۔ یا تے کہو نا 36 پیوند لگے ہون تواڈے کرتیاں نوں، ہاں جی 60 لاکھ دے سوٹ پا کے سڑکاں دے افتتاح کرنے ہو، 36 لاکھ مربع میل دے حکمران ہون حضرت عمر تے کیسر و کسرا بھی فتح ہو جائے، اسلام پھر بھی نویں کپڑے نہ پان دے۔ حضرت فاروق اعظم جدو خلیفہ بڑے تے آپ مدینہ پاک دے مضافات وچ گئے، گھر ویکھیا تے ایک بندہ پاہج پہ ہویا، معذور، اکھاں تو بھی نابینا تے چل بھی نہیں سکدا۔ حضرت عمر جلدی جلدی اس دے گھر دی صفائی کیتی، او دا بستر بدلیا، دوڑ کے گھر آئے، پھر کھانا پکوایا، جاندیا جا کے اس نابینا اور پاہج بندے دے منہ وچ پایا تے او بڑبڑا اٹھیا، کہنے لگا مینوں پتہ لگدا ہے صدیق دنیا تو چلے گئے۔ حضرت عمر این کھڑے ہو گئے، آپ نے فرمایا تینوں کیویں پتہ ہے؟ انہیں کہا 2 سال تے 2 مہینے 2.5 مہینے 3 روزانہ صدیق اکبر میرے گھر آندے سن، میرے کپڑے بھی دھوندے سن، بسترے دیا صفائیاں بھی کردے سن اور مینوں روٹی بھی کھواندے سن۔ مینوں اج انج پتہ لگیا صدیق چلے گئے جدوں بھی کوئی چیز بنوا کے لے آئے پہلے خود چکھی، تتی تو نہیں۔ آج تسی میرا منہ جلایا ہے، دا مطلب ہے صدیق نہیں ہے۔ 2.25 سال عمر نو بھی نہ پتہ چلیا صدیق کی دی خدمت کرنا۔ ایتھے سلائی دیا مشیناں بھی دینی ہون، زکات دے پیسے بھی دینے ہون تے فوٹو چھکو، کیونکہ حضرت صاحب جناب وہ زکات دے پیسے جو دین لگے، چودھریاں دے گھر لوگ رمضان شریف وچ عورتاں دے کپڑے پھٹے ہوئے، چودھری جناب اجے ستیا میل دینی، اجے میل دینی، زکات دینی، اجے زور تو بعد چودھری اٹھے گا، پھر 2 10 کلو دا توڑا دے گا، پھر نال گالا بھی کٹے گا۔ اور میں آکھو اے اسلام نہیں، جلیا اسلام تے ہوے جڑا عمر دی گنڈ تے بوریاں لدوا کے غریباں دے گھر لے جائے، اے اسلام ہے۔ اے اسلام واسطے محنت کرو۔ ہاں جی بالکل، میں کدی بھی نہیں کہا مولویاں نو اقتدار وچ لیاؤ، بالکل مولوی مسیتاں چ رون، مولوی مسیتاں چ اذاناں دین، نمازاں پڑھان، اقتدار وچ رسول اللہ دا دین لیاؤ، دین تختوں تے لیاؤ۔ کوئی پاناما لیکس بن ہی نہ سکے۔ پاناما لیکس تے تاں بنے گا نا جو پیسے اتنے ہون گے جب پہلے 36 پیوند لگے ہوئے۔ کیوں جی؟ حضرت فاروق اعظم دے زمانے چ کات پیا، دیہاتی ایک آیا مدینہ پاک، دیہاتی آیا تے آپ نے انہوں نال بٹھا دیتا روٹی کھان واسطے، انہیں جھٹ پٹ حضرت عمر دے اگوں گھیو چک لیا، اگے کر لیا، فرمایا تو گھیو کدی نہیں ویکھیا؟ انہوں نے کہا نہیں جی۔ حضرت عمر فرمایا آج کے بعد عمر گھی نہیں کھائے گا۔ کیوں جی؟ اسلام بڑا ڈاڈا ہے۔ ہاں جی وہ اپنے منن والےاں نوں 60 لاکھ دے کپڑے پوا کے تے پورے جناب جتنے بھی عیاش نال ہون، بدکار نال ہون، انہاں نوں یورپ دے دوریاں تے نہیں لے جاندا۔ ہاں جی حج دے بہانے پوری کابینہ نوں اسلام نہیں لے جاندا۔ یہ فتح بیت المقدس دا موقع بھی ہوئے تو یہودی مطالبہ بھی کر دیں عمر آئے گا تو چابی دیں گے، تو پھر بھی حضرت عمر پورے صحابہ 10 مبشرہ کو لے کر نہ جائیں، پترا دھیاں نوں نال لے کے نہ جان، ایک غلام جان تے ایک عمر جان۔ ہاں جی مدینے تو چل کے بیت المقدس حضرت عمر انج گئے تے غلام نو فرمایا کہ فرمایا سفر لمبا ہے، 2 سواریاں نہیں لے سکتے، ایک قوم دا خزانہ سی لوٹ نہیں سکتے، سواری ایک کوئی ہوئے گی، عمر کو ضرورت ہے اور تو بھی اس پر سوار ہوگا، میں بھی اسی پر، باری باری۔ اور جب یہودی کتابیں لے کر کھڑے حضرت عمر بیت المقدس پہنچے تو یہودی مولوی کہنے لگے اگر اس وقت اللہ کی شان کہ اس وقت سوار ہونے کی باری غلام کی آ گئی، حضرت عمر کے نکیل پکڑنے کی باری آ گئی، تو آپ نے یہ نہیں فرمایا یار ویکھتے صحیح تھوڑے جا خیر ہے عمر سوار ہو دے، پتہ لگے عمر آ رہا، نہ انہوں نے پتہ سی اینج نہیں بات گل وچ ہو رہے۔ میں آکھا اقبال اور 36 لاکھ مربع میل دے حکمران ہومن تے شان آئے عمر، حضور فرمایا میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندے، عمر دے راستے تو ویکھ کے شیطان راہ تے نس پاوندے، عمر دی زبان تے حق بولدا ہے، اے ساریاں شاناں ہومن تے میں کہا اقبال غلام پھر سوار ہوئے تے عمر نکیل پھر پکڑ لوے، کیوں آیا؟ کہنے لگا تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے اقبال کہنا حضور جی آ گئے، حضور آ گئے،
غلام اونٹ پر سوار، اور حضرت عمر نے نکیل پکڑی ہوئی، یہودی مولوی کھڑے، ان کے بڑے بڑے لوگ کھڑے، وہ دیکھ کے کہنے لگے سنو بھائی جے اٹھو تے جڑا سوار ہے او عمر ہے تے چابی نہیں لبنی، جے عمر ہوے جڑا نکیل پکڑ کے آ رہا تے بیت المقدس کی چابی لب جانی، کیونکہ ساڑیاں کتاباں چ لکھیا نبی آخر الزمان دے غلام کان گے تے اس حالت جان گے، دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے، دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے، خود تو پیدل ہے سواری پہ غلام آتا ہے، سروری در دین ما خدمت گری است، اقبال بولیا کہنے لگا سروری در دین ما خدمت گری است، عدل فاروقی و فقر حیدری است۔ بس اقبال کہنا اسلام وچ بادشاہی دا اتنا ہی تصور ہے، مولا علی جا فقر ہوئے تے فاروق اعظم جا عدل ہو، بس جی اس تو علاوہ کوئی نہیں۔